ہن میں کیڑا رنگ دیواں بابا کہن لگا واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا واہ وانی حلیمہ تیرے اج کرم کمایا جانا ایک یکتا تیری گودی بچ اج گوہر پایا جانا نوجوانوں اما حلیمہ دا ذکر نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی۔ میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا، اللہ سارے اندر نصیبہ ہر سال تے بار بار کرے۔ اور 3 کمرے، ایک اما حلیمہ رضی اللہ تعالیٰ دے آپ دے شوہر دا، درمیان والا نبی پاک دا تے آخری کمرہ اما حلیمہ دے بچیاں دا۔ میں پہلی بار جدو گیا تے میں اتھے سانس لیا تے میں نے انج لگے جی میں نہ ہوا ماں چا اج بھی مصطفیٰ دے سامہ دی خوشبو ہوئے۔ نوجوانوں حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس وچ لکھ دیں کہ بارش نہیں سی ہو رہی تے قحط پہ گیا تے اما حلیمہ فرما دیا کہ میرے علاقے دے اندر لوگ درختاں دے سکے پتے کھا کے گزارا کر رہے۔ فرما دیا انہاں دنوں چ میرے تے پے در پے مصیبتاں نازل ہو رہی ہیں۔ آپ فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ دیتا تے بچہ پکھا نہ لے مر گیا۔ آپ فرما دیا میری اونٹنی چل دی ڈگ پئی تو دی لات بھی ٹوٹ گئی، میرا خامد حارث بیمار ہو گیا، منوں بھی اللہ نے ایک پتر دے دیتا، میں پتر دا نام عبداللہ رکھیا۔ فرما دیا میں اتنی خوراک بھی نہیں کھاندی کہ بچے نو دودھ بھی پلا سکا، میری کتنی طاقت ہی نہیں۔ آپ فرما دیا پے در پے مصیبتاں نازل ہو رہی ہیں، پر اما حلیمہ فرما دیا میرے لباں تے ایک ہی لفظ ہے، ربا تیرا شکر ہے، ربا تیرا شکر ہے، ربا۔ آپ فرما دیا کہ رات میں لیٹی میری اکھ لگ گئی تے میں سوں گئی تے میرے مقدر جاگ پہ۔ ایک سونا جا بابا میرے خواب چاہ کے کہندہ حلیمہ میرے پیچھے پیچھے آ جا۔ اما حلیمہ فرما دیا میں بابے تے پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا، ایک پانی دودھ دا پیالہ بھر کے نا تے میں نے پلایا۔ فرما دیا میں ایک کی گھٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے۔ اما حلیمہ بڑی حیران ہو کے تے بابے نے فرما دیا بابا تو کون ہے؟ بابا کہنے لگا حلیمہ میں تیرا اس شکر ہاں جڑا غریبی چ رب دا کرنی ہے، شکر کریا کرو رب دا۔ اللہ دا بعد ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ فرماندا تو شکر بہتا کری جا میں تینوں نعمتاں بہتیاں دیندا جاواں گا، جنہ شکر زیادہ کریں گا اونیاں نعمتاں زیادہ۔ اما حلیمہ فرما دیا بابا میں نے کہنے لگا حلیمہ جب برکتہ لینی ہے تو مکے آ جا، مکے رب دا ماہی آگئی برکتہ لے کے آ جا مکے۔ ہن میں کیڑا رنگ دیواں بابا کہن لگا واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ایک یکتا تیری گودی بچ اج گوہر پایا جانا اما حلیمہ فرما دیا میری آنکھ کھل گئی، دکھ بھی مک گئے، بھوک بھی مک گئی۔ خامد نے مشورہ کیتا، بڑی طویل داستان اختصار کر رہے ہیں۔ بعض کتابہ چ لکھا 9 تے بعض چ لکھا 13 عورتاں محلے دیاں نال چلیاں مکے تو امیراں دے بچے لیمن واسطے۔ اما حلیمہ فرما دیا میں اپنی گدی دے اتے سامان رکھیا تے اونٹنی تے میں تے میرا شوہر تے میرا بچہ بیٹھ گئے۔
آپ فرما دیا جدو میں ٹری تے میری اونٹنی دی لت ٹوٹی ہوما دی وجہ تو میں پیچھے رہ جانی ہاں میری سہیلیاں ملاندیاں میں پھر پیچھے پھر ملاندیاں پھر پیچھے وہ میں نے چھوڑ کے چلیاں گئیاں انہاں پیچھے رہ گئی کہ آپ فرما دیا مکے جو امیران دے بچے لے کے باہر نکل رہی ہیں تے میں مکے جو داخل ہو رہی رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے صحن چ بیٹھ جاندیاں نے جنہوں ضرورت ہوندی ہے اپنی من پسند آئی آ کے کعبے چ لے جا رہی اما علیمہ فرما دیا جڑے ویلے میں مکے پہنچی ادھی رات دا ویلا فرما دیا کعبے دے اندر بندہ پرندہ ہی کوئی نہیں اما علیمہ نے کعبے دا پردہ پھڑ لیا نالے دروازے جگلو کے کہہ دیا میں کعبے والے ایک اونج ماڑا بنایا ایک مقدر بھی ماڑے بنائے نہیں اما علیمہ نے ادھی رات ویلے کعبے دا کنڈا پھڑ لیا تے رو کے کہہ دیا کعبے والے بڑی دور آئی نالے اما علیمہ شکایتہ بھی کر دی عرض کر دیا کعبے والے میری اونٹنی دا بچہ بھی بھکھا نال مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی میرا خامد بھی بیمار میرے جنی طاقت نہیں پتر نو دودھ پیلا لوا اما پردہ پھڑ کے کہنے لگی کعبے والے میرے والدیان کر کائنات میرے جنہ غریب کوئی نہیں فرشتیاں دی آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں وہ آگے آئے ہوتے جنہ امیر کوئی نہیں اما علیمہ رو کے کہنیاں کعبے والے آؤ میں بہتا نہیں مگدی میری جھولی چے کر رحمت قطرہ پاؤں دے کعبے چے آواز آئی رونا تو تے رحمت قطرہ پہ مگنی ہے اسارت تیرے لی ساری رحمت رکھی ہوئی اساتے دو جہاں دی رحمت تینوں دے اندہ پروگرام بنائے شاہ جی اما علیمہ اینج کر کے نا کعبے دا پردہ پھڑ کے رو رہی ادھی رات دا ویلا فرما دیا منوں کی پتہ سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی اجے میں رو رہی تے پچھو سینے کعبہ دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے اج خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا ہے اما حلیمہ فرما دیا میں انج کر کے مڑ کے بیکھا تے دروازے چے کو بڑا سونا جا بابا کھڑا غریب سی نا دوڑ کے گئی کہ کدھر کوئی ہور نہ آ جائے فرما میں دائیاں بابا جی فرما دے تیرا نام کیے اخے حلیمہ بی بی تیرا قبیلہ کیڑے بنو سعد اما علیمہ فرما دیا بابا تیرے ماتھے دا محراب بیکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے تیرا لباس ویکھا چودری لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا جی فرماؤں لگے بی بی میں ہسیا نہیں میرا نام عبدالمطلب ہے میں کعبے دا متولیاں قریش دا سردار ہوں میرے تیرے نصیبہ دے نواد کر کے مسکرا رہے ہوں آج تل دن گزرے میں کعبے دا تباہ پیا کردہ ساؤں میں نو کعبے چوئی آباد آئی عبدالمطلب اپنا پترہ کسے نو نوا دیویں دائیاں بڑیاں اون گیاں پیچھے کماڑی جی حلیمہ یوں گیا او دی گودی چے میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا او دی کلی کچی تے ایمان پکائی اما حلیمہ نے سنیا نا تے موڑ کے کعبے والے بیکھیا اما حلیمہ زندہ اما حلیمہ مڑ کے کعبے والے بیٹھ کے کہنی ہے کعبے والیا معاف کریں تم منو ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں جب مکے آئی نہیں تھے میرے نا دیاں دھماں پہ بھی گئیاں اما حلیمہ فرما دیئے چلیے فرما دیئے حضور دے دادا جی مکے دی گلی چا اگے اگے تھے میں پچھے پچھے جا رہی تے راوے چو سوچ دی پہ جاواں گی تے آکھاں گی چودریاں دا پوتر ہے تے اینیاں بکریاں لواں گی پالن دیاں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے میں نے پتہ مست ہو گئے ہو اما حلیمہ دا ذکر ہی ہے جدائے پر شیخ سادی فرما دے اونٹ مست یا ہوئے تھے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے عشق رسول دی مستی چی بولو سبحان اللہ
اسٹیج والے نے میں کہہ بیٹھا میں تو انہوں نہیں کہنا سبحان اللہ بولو تو وہ بھی گل دے ایڈے پکے نکلے نے بولے ہی نہیں روند نہ مارو یار بولو سبحان اللہ روند دا تے پتہ ہی ہوئے گا وہ میں رحیم یار خان گیا تے میں پہلی بار تے میں کہا روند نہ مارو وہ ایک دوجے نو پوچھن لگ پہ یہ روند کی ہوندا ہے تے توانوں تے پتہ تسی مار دے رہندے ہو بھائی روند نہ مارو تے چاہو بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اما حلیمہ فرما دیا میں راج سوچ دی جاواں انیاں بکریاں انہیں توفے لوا گی آپ فرما دیا بابا جی ایک گھر چ داخل ہو گئے تے میں گلی چ کھڑی سیدہ آمینہ دی آواز آئی حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دیا جڑے پہلے میں اندر گئی تے ویکھیا بیڑا نور نالا نور اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا کتھے ویجی دلی میں آئی ہوں فرما دیا میں ویکھیا جھولا پہ جھول دے تے آپ ہی پہ جھول دے فرما دیا میں ویکھیا راؤں رہ گی ویڑے چ جنہ نور او پنگھوڑے جو پیا نکل دائے فرما دیا نالے میں پنگھوڑے والے ٹوری نالے دل چ خیال پہ آوے نی حلیمہ جدے بیڑے دا آحال او دے چہرے دا کی آل ہوئے گا او دے چہرے دا کی آل ہوئے گا نوجوانوں حلیمہ جدو پنگھوڑے دے قریب گئی نا امام جلال الدین سیوطی الخصائص سے لکھ دینے جھولا فرشتے پہ جھولان دے سن اما حلیمہ فرما دیا میں اپنا گوڑا گھٹنا لگا کے نہ تے میں پنگھوڑا روکیا تے حضور نے میں جدو گودی چ اٹھایا سفید سبز یا کالے رنگ دا کپڑا سی میرے نبی درخ انور تے اما حلیمہ فرما دیا جدو میں چکیا تے کپڑے چ نور دیاں لاٹاں نکل رہیاں تے دل پہ دھڑکے تے ہاتھ پہ کام دے تے آپ فرما دیا میں نے خیال آیا نہیں حلیمہ ہو رہے کنہ کو سونا ہوئے ہن میں کیڑا رنگ دیواں شاہ جی جڑے ویلے انج کر کے اما حلیمہ نے جدو کپڑا چاہیا نا رخ انور تو تے اما حلیمہ فرما دیا میں تے دل پھڑ کے بہ گئی ایڈا سونا اما حلیمہ فرما دیا فرما کی ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا بس سینے لگایا تے چمی جا رہی ہیں تے اما حلیمہ نو سیدہ آمینہ فرما دیا نہیں حلیمہ میرا پتر پالن دا کھی لینا ہی تے حلیمہ رو کے فرما دیا نے ہون میں کی لینا ہے ہون میں کی لینا ہے جنہوں آ مل جائے انہیں رب تو ہور کی لینا ہے تے سیدہ حلیمہ رو کے فرما دیا آمینہ جدو گلی چاہ رہی ساں تے سوچ دی ساں آوی لماگی آوی لماگی آوی لماگی پر ہون میں نو تیرا مال نہیں چاہی دا بس اپنا لال دے دے سیدہ آمینہ نے کملی والا حلیمہ دی گودی چ رکھیا 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں کی ہویا یہ دسا پھر وقت درکار ہے مگر اما حلیمہ جدو لے کے ٹریاں نا وہ جڑی اونٹنی گلی چ سی نا اما حلیمہ فرما دیا جدو میں حضور نو لے کے نکلی تے او اونٹنی اپنے گوڑے تے سر رکھ کے بیٹھی انہیں سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے گوڑے تو سر چکے کہندی ہے کدھر اوہ تے نہیں آ گیا یہ دیاں 1,24,000 نبی اڈیکا کر دے گئے نے فضل آیا نا فضل اما حلیمہ فرما دیا اس اونٹنی نے حضور نے ویکھیا تے کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے اونٹنی کہندی کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتا سی میں کوجی دی سواری لی نبیاں دا دولہ پہ آیا ہوندا ہے اما حلیمہ ایتھے ایک مٹھی جی روایت سناواں یقین کرے آجے اما حلیمہ دا ذکر کریے کملی والے دے کلیجے بڑی ٹھنڈ پہن دیجے اے بیڑے تے بنیرے رب انجی شاہ تے آباد رکھے اے بس دے رہن بیڑے اما حلیمہ دے بیڑے دا صدقہ نوجوانوں
حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرما دے کہ اماں حلیمہ فرما دیا میں خیال آیا لوگ دور دور تو کعبہ ویکھن ہوندے نے تے میں سبب نہ مکے آئیاں تے جاندے کعبہ نہ ویکھ جاواں حضور نے گودی چٹھا کے نا تے طواف کیتا طواف کر کے تے فرما دیا میں خیال آیا حجر اسود دا بوسہ ہی نہ لے جاواں تے فرما دیا جدو میں حجر اسود کو گئی تے رش بڑا خیال آیا کہ تیرے بچے نو دھکا نہ لگے تے میں او نکر چ بہ جاواں جدو رش تھوڑا ہوئے گا پھر چم لواں گی آپ فرما دیا جدو میں حضور نو لے کے نا تے او حرم کعبہ دے نکر چ بیٹھی تے حجر اسود نا سبحان اللہ آہا حجر اسود ہلن لگ پیا کدے دائیں کدے بائیں اما حلیمہ فرما دیا دنیا چمن والی ویخ دی رہ گئی حجر اسود کعبے چ اکھڑیا تے پتھر نے دوڑ لگا دیتی علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ فرما دنے حجر اسود اپنی جگہ تو اکھڑ کے تے اما حلیمہ دی گوچ آ کے نا تے میرے نبی دے لب چم کے واپس جا کے تے کعبے چ لا کے کہن لگا تو ہاڈا حج مینوں چم کے آندا میرا حج محمد چم کے آندا ہے تائیوں تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جا دے تے میں مکھ ویکھاں تیرا اما حلیمہ فرما دیا میں لے کے نبی پاک نو جدو اونٹنی تے بیٹھی نا تے میرا خامد اگے تے میں حضور نو گوچ لے کے پیچھے بیٹھی اونٹنی نو اٹھان دینے اٹھ دی نہیں حضرت حارث اتر کے انج کر کے تے چھوٹی مارن لگے نا جدو دور حضور دے دادا جی بیخرے فرما دینے حارث نہ ماری حضور اٹھ دی نہیں فرما دینے ٹھہر میں تینوں کلیہ دسنا اٹھ جاوے گی قریب آ کے فرما دینے حلیمہ کنوں لے کے پیچھے پہ بیٹھنی ہے اے تے آ جاوے کسے نبی دی اگے ہون دی جرت نہیں ہون دی انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب چ اٹھ کے کھڑی ہو جائے گی اما حلیمہ فرما دیا میرا خامد پیچھے تے میں حضور نو لے کے اگے بیٹھی تے اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی اچھا بولیا جو سبحان اللہ اونا جانوران دی عظمت انہوں لکھا سلام ہو جڑے میرے نبی دی شان پہچان گئے ہن اما حلیمہ فرما دی جدو گودی چ لے کے بیٹھی تے مینوں خیال آوے اج 3 دن گزرے میریاں سہیلیاں ٹر گئیاں تے حلیمہ کلیاں جانا پینا ہے اور 2.5 گھنٹے دا گڈی تے سفر ہے مکے تو اج بھی اما حلیمہ دے گھر دا تے اونٹنی تے جانا تے فرما دی خیال آیا کلیاں جانا پینا ہے آ فرما دی اے اجے میں دلیل پہ کراں تے میں ویکھیا تے میری گود وچوں نا ید اللہ دے گورے گورے ہاتھ نبی پاک نے کڈے تے اے ڈاچی دیا محارم پکڑ لیاں اما حلیمہ فرما دی انہوں خیال آیا بے سونیا میں غریبنی رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تیرے نازک ہاتھ نبوت والے کدھر تکلیف ہی نہ ہوئے فرما دیا میں اس طرح کر کے حضور دا ہاتھ پکڑ کے چھوڑایا نا جدو حضور میرے بل ویکھیا اما حلیمہ فرما دی میرے کو نبوت دا جلال برداشت ہی نہ ہویا میں ہاتھ چھوڑے سونے پھر واگاں پھڑ لیاں اما فرما دیا جدو میں دوسری باری چھوڑایا سونے پھر ویکھیا میں پھر چھوڑے سونے پھر مہاراں جدو میں تیسری باری چھوڑان لگی نا تے حضور ویکھیا نا میرے بال تے میں سمجھ گئی اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی کملی والا پیا کہندا اما جے باگاں تو پھڑیاں پیچھے رہ جائیں گی باگاں محمد نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پوچھاواں محمد کان آکھے واگاں تے پھڑا تے مینوں تے تینوں نبی نے دسیا میں ٹٹی لت والی دیاں واگاں پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا آجا اپنے ٹٹے پھٹے عمل لے کے آجا بس اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے یہ ساری امتہ تو پہلے جنت نہ لے کے جاواں محمد دی غلامی دا کی فائدہ ہوئے گا بس اما حلیمہ فرما دیاں واگاں سونے پھڑیاں تے او ڈاچی جڑی کدے ٹوری نہیں ہونا اینج دوڑی
इंज दौड़ी कि आप फरमा दियां जड़ियां दाइयां 3 दिन गुजरे ना मक्के टुरिया अम्मा हलीमा दी डाची छां करके कोलों गुजर गई एक दूसरी नो हाथ लगा के कहती है नहीं आ हलीमा गई है वो कहन लगी हलीमा किथे ओदी डाची तो टुरिया नहीं जाता हो जे किधरे मक्के फिरदी होवेगी एक बोल के कहन लगी नहीं पिछू ते हलीमा ही लगदी है एक आवाज मार के कहन लगी नहीं हलीमा नी ठहर जा गल सुनी जाओ अज हलीमा किदियां सुनदी है अज हलीमा दे नाम दी वखरे ने एक कहन लगी नहीं हलीमा अगे तू बुलांदी सायंसी नहीं सा बोलदियां अज असी बुलानियां तू नहीं बोलदी नी मक्यों सवारी बदल आई है अम्मा मुड़ के कहन लगी नहीं सहेलियो सवारी ते ओही पुरानी है मैं मक्यों सवार बदल के ले आई सवारी दे सवार बदल गए अजे शाम ना पई ते अम्मा घर पहुंच गई बस मैं तो घर ही पहुंचाना सी अम्मा घर पहुंची ना ते कखां दी कुल्ली वेखे ते अम्मा हलीमा सवारी रोक लई शाह जी अथरू डिगदे हुजूर दे चेहरे ते हलीमा कुल्ली नू वेखे कदे सरकार नू वेखे ते आखे केड़ी सेज तेरे लिए सजावां या रसूल अल्लाह अम्मा हलीमा रोई ना ते अथरू हुजूर दे चेहरे ते डिगे मेरे नबी अख खोल के मां वाल वेख्या ते अपनी ज़बाने हालल फरमाया अम्मी रोए क्यों आख्या वे सोनिया अरशां दे परौणिया वे मैं तेनू किथे लेके जावां मेरी अखां दी कुल्ली ते तू खुदा दे अरशां दा परौना मैं तेनों किथे बिठावांगी आख्या अम्मा रो ना मैं को दुनिया दा सोना सोहनी जगह ते बह के सोना लगदा है मैं रब दा सोना माहियां जिथे बह जावां जगह ही सोहनी बना देना ते एक बार कुल्ली च लै जा फिर वेखी अरशां दे फरिश्ते तेरी कुल्ली दा तवाफ करन आया करनगे अम्मा हलीमा जब हुजूर नू अंदर लैके गई ना ओदे बख्तां तो मैं सदके जावां सारी रात लोरियां देंदी रही आला हजरत वालिद मौलाना नकी अली रहमतुल्लाह अलैह फरमाते ने अम्मा हलीमा दी जेड़ी गवांढण सी ना वो अम्मा हलीमा दी सकी भैन सी ओदा नाम सी हजरत खौला एक दिन खौला आके ते अम्मा हलीमा नू कह दिया नहीं बहन हलीमा तू बड़ी अमीर हो गई है फरमा दिया क्यों ते खौला कह दिया तेरे को तेने पैसे नहीं सन होंदे कि रात नू दीवे च तेल ही पा के बाल लवें ते सारी रात दीवा ही बाली रखनी है हजरत अम्मा हलीमा हजूर दे चेहरे तो कपड़ा चाक के फरमा दिया खौला रब्बे काबा दी कसम है जदों दा सोना आया मैं दीवा ही बालना छड़ दिता है ये तो सोने दे चेहरे दा नूर है 7 बकरियां सन किनियां सारे 7 दुध एक नहीं देंदी हजूर आए तो 700 बकरियां हो गई एक बकरी इन्ना दुध देवे कि बर्तन मुक जाते बकरी चो दुध नहीं खत्म होता इमाम इब्न हिशाम ने लिखा कि आन गमार दी औरतां बच्चियां नूं मार मार के कहदियां वे बकरियां उत्थे चारिया करो जिथे हलीमा दियां चरदियां ने ते बच्चे रो रो कहंदे ने अम्मा उत्थे ही चारने हाँ पर तेरियां बकरियां मैं चारना हलीमा दियां बकरियां मुहम्मद चारदा है अज भी कुआं अम्मा हलीमा दे घर दे बिल्कुल बिल्कुल करीब मौजूद है मैं जियारत की जिथों हुजूर बकरियां नूं पानी पिलांदे सन ओ 9 औरतां कट्ठियां होकर मुहल्ले दियां आ गईयां ते कह लगियां हलीमा आ जेडे बच्चे असी मक्के तो लैके आईयां ये पेशाब कर देंदे ने कपड़े पोतड़े बिस्तर खराब होंदे ने असी कट्ठियां होके इक्को ही पानी दा खूह है पूरे इलाके ते उत्थे बिस्तर धोवन जानियां ते तू कदे नहीं आई अम्मा हलीमा फरमादियां मैनू कदे लोड़ ही नहीं पई मैनू कदे लोड़ ही नहीं पई कहन लगी नहीं तेरा भी मक्की साडे भी मक्की नहीं तेरा भी अरबी साडे भी अरबी ने अम्मा हलीमा फरमादियां नहीं तुहाडे भी मक्खी मेरा भी मक्खी तुहाडे भी अरबी मेरा भी अरबी पर तुहाडे मेरे वर्गे नहीं मेरा तुहाडे वर्गा नहीं कहन लगी हलीमा फर्क की है अम्मा हलीमा फरमादियां ने नहीं तुहाडे पाक कपड़े पलीद कर देंदे ने मेरा मुहम्मद पलीतां नूं भी पाक कर देंदा मेरा ते पलीता नूं भी पाक कर देंदा है ए भाई ज़की हिम दियां शाना लेके आया है ये सीने च दिल पाक कर देंदा है गिरामी कदर हजरात बस फिर अम्मा हलीमा दे वेड़े ऐसा फजल होया क्योंकि वो फजल है ना वो जिधरों लंघदा जांदा है फजल
کردا ہی جاندا ہے بس آخر تے دعا ہے اللہ اس ویڑے تے بنیرے تے ڈیرے تے اچھا جی سبحان اللہ جی اج میں بڑے بختاں والا میں دو سیداں دے وچکار بیٹھا الحمدللہ رب العالمین اللہ تبارک و تعالی انہاں دے سائے ساڑھے سارا تے سلامت رکھے شاہ جی کہندے نے ہور تے شاہ جی کہندے نے سرنگی سبحان اللہ تے تسی تھوڑی جی سبحان اللہ ہولی بولو تو انہوں نظر نہ لگ جائے کدھرے یار میرا دل کردہ جڑی ٹھنڈی جھنڈی ہوا پہ چل دی ہے نا یہ میری توڑی آباد مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا لے کے آنکھیں ماہیا اکھی بیخ کے آئیاں ادھی رات ڈال گئی تیرے غلام اجے بھی تیریاں راہوں پہ بیخ دینی اپنا پیغام مدینے پہنچاؤ تے اچھا بولو سبحان اللہ 3 مہینے دی عمر میرے نبی دی ظاہری کنی اما حلیمہ پر اچھا 3 مہینے دی عمر سی جدو حضور چیزاں نو پکڑ کے چل دے سن 6 مہینے دی عمر چ دوڑ دے سن 9 مہینے دی عمر چ تیر اندازی کر دے سن اور جب ماں حلیمہ پوچھا تو ہوئے گا ایڈیاں بھی کالیاں کالیاں نے جی تے آکھے اماں جی پچھلے نبیاں دی عمرہ 1000 سال سانو اللہ نے عمر بھی 63 سال ظاہری دیتی او دے 40 سال نبوت دا اعلان نہیں کرنا پیچھے تئی رہ گئے انہاں 30 سالاں دیاں راتاں چ رب نال گلاں کرنیاں تے سویرے اٹھ کے ابو بکر نو صدیق اکبر بنانا ہے عمر نو فاروق اعظم بنانا ہے عثمان نو غنی کرنا ہے علی نو حیدر کرار بنانا ہے تے بے ذر نو ابو ذر بھی بنانا ہے تے بیلا تے تھوڑا جائے تے اساں کوئی پگوڑے جے تے نہیں نہ بیٹھیا رہنا تے اللہ بھی آکھیا ہوئے گا سونیا جلدی جلدی جوان ہو میں تیری جوانی دیاں قسماں چکنیاں نے اما حلیمہ فرما دی میں گھر دا کام پہ کراں تے میں دیکھا تے حضور نا دیوار نو ہاتھ لگا کے نا تے کھڑے ہو رہے فرما دی میں دوڑی کدھرے حضور ڈگ نہ جاون میں قریب گئی تے حضور ٹر پہ اچھا اج کریو کہ اج گھر جا کے اپنی امی نے پوچھا جی امی جی جدو میں پہلے دن ٹرے آساں تے تانوں کی ہویا سی ماں دسے گی وے پترا جدو پہلے دن پتر ٹر دے تے بول دے نا ماما نو انہیں چاہ چڑھ دے نے ماما اپنی ماں نو فون کر دیا نے تے ماما کہندیاں نے امی اج میرا پپو ٹرے ہے اج میرا مٹھو بولے ہے او ماما صدقے دے دیا اس دن تاریخاں لکھ کے رکھ لیندیاں میرا پتر اس دن ٹریا سی تے بیڑا ہوئے اما حلیمہ دا تے ٹردا ہوئے کملی والا پتہ نہیں اما حلیمہ نو کیویں دے چاہ چڑھے شاہ جی اس ویلے اما حلیمہ نے سرکار نو چوکے نا ایک عربی دی لوری سنائی ماما دی قدر انہاں نو پوچھو او جنہ دیاں ٹر گئیاں اللہ دی قسم میرے کو نا ایک بابا جی بیٹھے چند دن پہلے بڑے بڑے رجے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تے کہنے لگے آسی صاحب اپنی تے غربت چی گزر گئی دکھاں چی گزر گئی پر پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا کوٹھیاں آ گئیاں کاراں آ گئیاں بڑے رب دے فضل ہو گئے نے تے دکھ بھول گئے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں اللہ نے ساریاں پوریاں کر دیتیاں تے بابا جی دی اکھ چ موٹے موٹے اتھرو کہا بابا جی روندے کیوں ہو تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کدے کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا وہ اللہ سکھ دے وے تے یاد پھر بھی ماں پہ ہوں دے تے رب نہ کرے کدے دکھ مل جائے تے یاد پھر بھی ماں پہ ہوں دے نے انہاں دی قدر کریا کرو اما حلیمہ سرکار نو گودی چکے اس ویلے عربی دی لوری سنائی تو اڈے قریب حضرت تاجدار کرتو شریف حضرت پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے پنجابی اما حلیمہ دی لوری دا ترجمہ فرمایا پڑھا جی آکھو سبحان اللہ اما حلیمہ کملی والے نے چکے فرما دیا وے باقیاں چالاں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں تے کھیڈ لا میری گود اندر وے تم باہر نہ کھیڈن جایا کریں متھا جم کے فرما دیا انہیں وے تو چڑھے
जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी वे तू चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी मैं भी मना के वेख लवां वे तू कदे कदे रुस जाया करे वे मैं भी मना के वेख लवां वे तू कदे कदे रुस जाया करे कायनात चो कौन है जड़ा कहे कि मेरे ना रसूल रुस जाए इको ही हलीमा है जड़ी कहती सी तू रुस फिर वेख मैं तेनू किवें चुम चुम के बनाउनी हाँ तू कदे कदे ही रुस जाया कर मैं भी मना के वेख लवां